الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وطبيبنا وطبيب قلوبنا آلنا وأولانا ومولانا وملجانا ومغوانا محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فيا أيها المؤمنون رحمنا ورحمكم الله تعالى أوصيكم بنفسي وتقوى الله عز وجل في السر والإعلان فإن التقوى ذرى الإيمان واذكروا الله عند كل شجر وحجر واعلموا أن الله بما تعملون بصير أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت أو فهم الخالدون كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون يا رسول الله انظر لنا يا حبيب الله ما قالنا إننا في بحر هم مغرق خذ يدي سهل لنا أشقى لنا امدادكم أزرنجكم آزادكم در دین و دنیا شادكم یا پیر دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملارا رہنما نفس شیطان ہے پناہ دے یا حفیظ الحافظی واسطے پیران شجرہ چشتیہ کے واسطے میرے بزم عاشقاں ہم شاہ سوار راہ حق واسطے پیر محی الدین در صفا کے واسطے ڈوبا جاتا ہوں خدایا ہاتھ میرا تھام لے واسطے اس پیر کامل رہنما کے واسطے آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين أما بعد فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت نال درود و سلام پڑھو سارے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا
سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نور الأفئدة والعيون وعلى آلك وأصحابك يا عالم ما كان وما يكون الصلاة والسلام عليك يا سيدي يا نور الأفئدة والعيون وعلى آلك وأصحابك يا عالم ما كان وما يكون. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی پاک صاحب الاولاق جناب محمد مصطفیٰ احمد مجتبی علیہ تحیت و ثنا دی پاک بارگاہ عالیہ دے اندر عاجزانہ مؤدبانہ غلامانہ تحفہ درود و سلام دا نظرانہ ہدیہ عقیدت محبت پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز دوستو بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں قابل قدر بساد واجب الاحترام ماں اور بہنوں سب نو السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ. اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ تعالی علیہ وسلم دے توسل دے نال اج دا اے جمعۃ المبارک جامعہ مسجد غوثیہ رضویہ مراد کلان دے اندر شروع ہوئے. اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقے دے نال سب مسلمانوں نو جمعۃ المبارک دی نماز ادا کرن دی توفیق عطا فرمائے. حضرات محترم، قرآن پاک دے وچوں ایک آیا کریمہ سورہ انبیاء آپ احباب دے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے اور آپ احباب نے سن کے سعادت حاصل کیتی ہے. اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے خالق کائنات اپنے حبیب دے صدقے نال مینوں حق کہن دی اور آپ احباب نو حق سن کے حق تے عمل دی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے. اج دے اس جمعۃ المبارک تے جو موضوع آپ احباب دے سامنے میں پیش کرنا چاہ رہا ہوں، اج دا اس جمعۃ المبارک دا موضوع موت دی سختی کہ جس وقت انسان دنیا تو جائے گا ہر جاندار چیز نے موت دا ذائقہ چکھنا ہے. جڑا دنیا تے آیا ہے ایک دن دنیا نو چھڈ کے چلا جائے گا اور موت دے وقت کیسی شدت اور موت دی تکلیف کی ہے، موت دی اذیت کی ہے اور برے بندے دی موت اور چنگے بندے دی موت انہاں دے وچ فرق کی ہے، اے میں آپ احباب دے سامنے پیش کرنا چاہوں. اس موضوع نو آپ تک پہنچان واسطے قرآن کریم دے وچوں جڑی آیا کریمہ آپ احباب دے سامنے تلاوت کیتی ہے سورہ انبیاء دی 2 آیات بینات دا سہارا لے کے آپ احباب تک اس موضوع نو پہنچان دی کوشش کراں گا. پروردگار عالم نے ارشاد فرمایا وما جعلنا لبشر من قبلک الخلد، فرمایا نہیں اسی کسے دے مقدر اچ کیتا، کسے بھی انسان دے مقدر اچ کیتا جیڑا تواڈے نالوں پہلے گزر گیا. کی چیز؟ فرمایا اس دنیا دے وچ رہنا، اس دنیا دے اندر رہنا. آفا ام متا فہم الخالدون، فرمایا ہمیشہ رہنا اگر تسی انتقال فرما جاؤ گے، تسی چلے جاؤ گے تو کیا اے لوگ جڑے نے یہ ساری زندگی ایتھے بیٹھے رہن گے، یہ ہمیشہ ایتھے بیٹھے رہن گے؟ فرمایا نہیں، کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت کا ذائقہ چکھنا ہے.
فرمایا وَنَبْلُوَكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً، اور فرمایا اسی مرن تو پہلے انہاں نو خوب آزماواں گے، اسی انہاں نو اچھے حالات دے کے، یعنی کہ اج اس وقت دے وچ ساڈا کاروبار ٹھیک ہے، معاملات ٹھیک نے، حالات ٹھیک نے، فرمایا حالات ٹھیک کر کے بھی آزماواں گے اور حالات خراب کر کے پھر بھی اسی اپنے بندے نو آزماواں گے۔ اور فرمایا وَإِلَيْنَا تُرْجَعُونَ، فرمایا آخر تساں سارے میری طرف ہی لوٹ کے آنا، ایک دن تسی سارے اس جہان نو چھوڑ کے، اس جہان دی خوبصورتی نو چھوڑ کے، اپنے بیوی بچیاں نو چھوڑ کے، اپنے اہل و عیال نو چھوڑ کے، اپنے خاندان والیاں نو چھوڑ کے، اپنے بچیاں نو چھڈ کے، اپنے سنگیاں ساتھیاں نو چھوڑ کے، اپنے رشتہ داراں نو چھڈ کے، اپنے عزیز و اقربا نو چھڈ کے تسی ایک دن وَإِلَيْنَا تُرْجَعُونَ، آخر کار تسی اللہ دی بارگاہ دے اندر جانا، آخر کار تسی جس جگہ تو آئے اس جگہ دے اوپر تسا واپس لوٹنا ہے۔ حضرات محترم، یہ سورہ انبیاء مکہ مکرمہ دے اندر نازل ہوئی اور اس کے اندر بہت سارے انبیاء علیہ السلام دا تذکرہ ہے۔ اس واسطے اس وجہ دے نال اس نو سورت انبیاء کیا جاندا ہے اور اس سورت دا نام سورہ انبیاء رکھیا گیا۔ کی وجہ ہے کہ اس دے اندر بہت سارے انبیاء علیہ السلام دا ذکر خیر موجود ہے، جس دی وجہ دے نال اس نو سورت انبیاء کیا جاندا ہے۔ اس آیا کریمہ دا شان نزول ہے جڑیاں دو آیت کریمہ میں آپ احباب دے سامنے پیش کیتیاں نے، حضور ضیاء الامت جسٹس پیر کرم شاہ صاحب الازہری رحمت اللہ تعالی علیہ، آپ نے اس طرح بیان فرمایا ہے کہ مشرکین نے، کافراں نے، بے ایماناں نے طرح طرح دے ظلم ڈھائے اور اسلام نو پھیلن تو روکن دے واسطے انہاں نے طرح طرح دے ہتھ کنڈے وہ آزمائے اور دن بدن ان دے وچ اضافہ ہوندا گیا، انہاں نے سارا زور لایا، لیکن دین اسلام دی حفاظت اللہ نے اپنے ذمہ لئی، ہر طرح دا زور لایا، ہر طرح دے ہاتھ کنڈے آزمائے، لیکن اسلام دے اندر دن بدن اضافہ ہوتا گیا۔ پھر انہوں نے اپنے دل نو تسلی دین واسطے یہ کہنا شروع کر دیتا، کافراں نے اپنے دل نو سمجھان واسطے، اپنے دل نو تسلی دین واسطے، اپنے دل نو اطمینان دین واسطے انہوں نے یہ کہنا شروع کر دیتا کہ ایک روز آئے گا، ایک روز آئے گا، یہ سارے ختم ہو جان گے، یہ جدو مسلمان ختم ہو جان گے پھر سانو سکھ دا ساہ آئے گا، پھر سانو آرام نصیب ہوئے گا، پھر سانو چین دا ساہ آئے گا۔ اس طرح کہہ کے انہوں نے اپنے دل نو تسلی دینی شروع کر دیتی، اور جڑے مشرکین مکہ سن، کافر بے ایمان، اکثر کہندے سن فَتَرَبَّصُوا بِمُحَمَّدٍ رَيْبِ الْمَجْنُونَ، کہ اسی محمد صلی اللہ تعالی علیہ وسلم دے واسطے حادثات دے زمانے دا انتظار کر رہے ہیں کہ کیڑا وقت آوے کہ انہاں دے نال کوئی حادثہ پیش آوے، کوئی معاملہ ایسا بنے کہ دنیا تو چلے جان تو ساڈے واسطے معاملات آسان ہو جان۔ جس وقت کافراں نے گل کیتی تو اس وقت اللہ تبارک و تعالی نے قرآن پاک دے اندر اس آیت نو نازل فرمایا۔ اس وقت اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر یہ دو آیات جڑیاں نے انہاں دا اللہ تبارک و تعالی نے نزول فرمایا۔
اور فرمایا کہ اور انہاں دی حماقت دی طرف، انہاں دی کم عقلی دی طرف، انہاں دی کم ذہانت دی طرف اللہ تبارک و تعالی نے توجہ دلائی۔ فرمایا اگر میرا محبوب اس دنیا دے وچ ہمیشہ رہن والا نہیں تے فرمایا پھر تسی کس باغ دی مولی ہو کہ تسی ساری ہمیشہ واسطے اس دنیا دے وچ بیٹھے رہو۔ اگر میرا محبوب اس دنیا نو جہان نو چھڈ کے تے اپنے رب دے حضور آ سکتا ہے تے فرمایا تانوں بھی ایک دن دنیا نو چھڈنا پہ جائے۔ فرمایا تسی اگر میرا محبوب میرے کو آ جائے تو کیا تسی ساری زندگی واسطے زندہ رہو گے؟ فرمایا نہیں، تواڈے وچوں کوئی بھی ایسا نہیں جڑا جس بندے نو موت دا پیالہ نہیں پینا پائے گا۔ ہر بندہ موت دا ذائقہ چکھے گا۔ کسے دا مرن نو دل ہوئے تاوی، اگر کسے دا مرن نو دل نہ ہوئے تاوی مرنا پینا ہی ایک دن۔ اور اے ایسا کام ہے کہ کسے بندے دا اس کام نو دل نہیں کرتا۔ ایک بندہ 100 سال بھی زندہ رہے، 100 سال زندگی تو بعد تسی اگر اس بندے نو پوچھو کہ تو 100 سال دنیا تے گزار لینے، کیا ہن تو مر جائے گا، ہن موت نو پسند کرے گا؟ اگرچہ نہ بندہ دنیا دی خوبصورتی نو دیکھ سکتا ہے، نہ بندہ دنیا دی عیش و عشرت نو دیکھ سکتا ہے، نہ اس بندے دی زندگی دے اندر سکون ہے، نہ آرام ہے، نہ طبیعت درست ہے، لیکن اس دے باوجود بھی وہ بندہ موت نو پسند نہیں کرے گا۔ لیکن اے ایک ایسا سچ ہے کہ بندہ اس چیز نو پسند کرے یا نہ کرے، فرمایا اے موت دا پیالہ ایسا پیالہ ہے جیڑا ہر بندے نو پینا پوے گا۔ فرمایا کافرو، جدو میرے محبوب نے اس دنیا دے وچ نہیں رہنا تے تسی کس باغ دی مولی ہو، تانوں بھی یہ جہان چھڈنا پے گا تے جدو تساں مرنا ہی ہے، فرمایا پھر خوشیاں کادیاں منا رہے ہو؟ تو آخرکار میرے دوستو، میرے بزرگوں، میرے بھائیوں، موت ایک ایسی حقیقت ہے، ایک اللہ تبارک و تعالیٰ دا اٹل فیصلہ ہے جیڑا اس دے واسطے وقت مقرر کیتا گیا ہے۔ اے ہر حالت دے اندر اس وقت دے اندر ہو کے رہنے، اور زندگی دا رشتہ منقطع ہو جاتا ہے، اور اس دا ذائقہ کسے نو جلدی تے کسے نو دیر دے نال چکھنا ہی پینا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا، کہ جدوں موت دا وقت آ جائے گا پھر کسے نو ہرگز مہلت نہیں دیتی جائے گی۔ اور اس موت دا ذائقہ ایڈا کوڑا ہوندا نا، ایڈا کڑوا ہوندا ہے کہ انبیاء کرام اور عباد الرحمن، اللہ تعالیٰ دی عبادت کرنے والے، سکرات الموت یعنی کہ موت دے وقت تو اس حد تک خوف زدہ رہندے سن کہ اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر موت دیاں سختیاں اور جڑا نزا دا وقت ہے، مرن دا وقت، اس دی اللہ تعالیٰ دے کولوں پناہ منگدے سن۔ امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ تعالی علیہ وسلم اللہ تبارک و تعالیٰ دے حضور اے دعا کرتے ہوں سن، اللہم انی اعوذ بک من سخطک وعذابک واعوذ بک من سکرۃ الموت وعذاب القبر، کہ اے مولا میں تیرے کو تیری ناراضگی اور تیرے عذاب تو پناہ منگنا، اور تیرے کو عذاب قبر اور سکرات الموت یہ دی میں پناہ چاہتا۔ جدو میرے تے تیرے لجپال آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم اس موت دے واسطے
یہ سختی اور یہ تکلیف دیکھدیا ہویا اللہ دے حضور موت دی سختی تو اور عذاب قبر تو پناہ منگدے سن، حالانکہ نبی تے معصوم عن الخطا ہوتا ہے، تے پھر میرا نبی تے عالمین واسطے رحمت ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام تے عالمین دے واسطے رحمت نے، لیکن اور پھر جس نبی دے صدقے دے نال اللہ تبارک و تعالی نے امت دا بیڑا بننے لانا ہے، جس نبی دے صدقے دے نال کل قیامت والے دن سانو حضور علیہ الصلوۃ والسلام دی وجہ دے نال نجات ملنی ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے شفاعت کرنی ہے۔ تو حضرات محترم دیکھو کہ موت دی سختی اور موت دی کرواہٹ یہ کتنی بڑی چیز ہے کہ حضرت عیسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام نو اللہ تبارک و تعالی نے اے معجزہ عطا فرمایا سی کہ آپ مردیاں نو زندہ کر دیندے سن، ذرا محبت نال کہو نا سبحان اللہ۔ حضرت عیسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام نو اللہ تبارک و تعالی نے اے شان مرتبہ مقام اور اے معجزہ عطا فرمایا سی کہ حضرت عیسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام مردیاں نو زندہ کر دیندے سن، اور ایک دن قوم عیسیٰ علیہ السلام نو کہن لگے کہ حضور جیڑا بندہ تازہ دم مردا ہے تسی انہوں زندہ کر دے ہو سکتا ہے وہ مرے ہی نہ ہوئے، او دے تے سکتے دی کیفیت تاری ہوئے تے تسی انہوں اٹھا دے ہو سکتا دور ہو جاندہ ہوئے، ہو سکتا ہے وہ بندہ مرے ہی نہ ہوئے کیونکہ جیڑا تازہ مردا ہے تسی انہوں اٹھا دے ہو۔ آپ نے فرمایا تسی کی چاندے ہو؟ انہاں کیا اسی اے چاہنے ہیں کہ کسے اس مردے نو زندہ کیتا جائے جیڑا ساڑھے زمانے دا ہوئے ہی نہ ہوئے ہی پہلے زمانے دا، ساڑھے زمانے دا نہ ہوئے پہلے زمانے دا ہوئے۔ آپ نے فرمایا اگر پہلے زمانے دا ٹھیک ہے پھر تسی نشان دہی کرو میں مردہ زندہ کر دیاں گا۔ توجہ طلب بات ہے، اس واقعے نے تسی پڑھنا ہوئے تو تفسیر ابن جریر دے اندر پڑھ سکتے ہو، لوگ ہی کہندے نے اے مکھی دا پر نہیں بنا سکتے، لیکن عیسیٰ علیہ السلام نے کیا تسی نشان دہی کرو میں مردہ زندہ کر دیاں گا۔ ہاں جی اے مکھی دا پر نہیں بنا سکتے، عیسیٰ علیہ السلام نے کیا کہ تسی قبر دی نشان دہی کرو مردے دی نشان دہی کرو، فرمایا میں انہوں اللہ دے حکم دے نال زندہ کر دیاں گا۔ اگر کسی نے اس واقعہ نو پڑھنا ہوئے تو تفسیر قرطبی دے اندر بھی پڑھ سکتا ہے، کسی نے پھر اس واقعہ نو پڑھنا ہوئے تو تفسیر ابن کثیر دے اندر بھی پڑھ سکتا ہے۔ پتہ لگا سارے ایک کام نہیں کر سکتے، جیڑے اللہ دے خاص بندے ہوندے نے جنہاں تے اللہ دا انعام ہوتا ہے، جنہاں نو شان، جنہاں نو مقام، جنہاں نو مرتبہ اللہ تبارک و تعالی نے عطا کیتا ہوتا ہے، او اللہ دے نبی اللہ دے ولی اے شان رکھ دے نے مکھی دا پر بنانا اے تے گل ہی کوئی نہیں، او اللہ دے حکم دے نال جیڑا بندہ مر جاندا ہے انہوں بھی زندہ کر کے بخا دے گا۔ مکھی دا پر بنانا تے گل ہی کوئی نہیں، او تے جیڑا مر جاندا انہوں بھی زندہ کر دے گا۔ حضرت عیسیٰ علیہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا تسی نشان دہی کرو میں زندہ کر دینا، تسی نشان دہی کرو۔ قوم والیاں نے کیا جی اسی چاہنے ہیں کہ نوح علیہ السلام دے بیٹے نو سام بن نو تو اسے زندہ کرو۔ آپ نے فرمایا پھر چلو انہاں دے مزار تے، تواڈے بھی سبحان اللہ تو بھی صدقے جا۔ تانوں دسنا میں اج کہ موت دا ذائقہ کی ہوتا ہے، تے اس سفر دے اتے میں بھی جانا تے تساں بھی جانا، ایتھے کسے نے بھی نہیں بہنا، کوئی 100 سال بھی جی لوے نا آخر کار ادھر جانے ہی جانا۔ پھر یہ نہ کہ یہ گل نو کسان تے پتہ ہی نہیں سی، بندہ کو شربت پین لگے نا اگر وہ شربت صحت واسطے چنگا نہ ہوئے تے کول ویکھن والا کہندا یارا نہ پیویں تیری صحت خراب کرے گا،
یہ ذائقہ ٹھیک نہیں ہے، ایکسپائر ہو چکے ہے، انہوں بندہ چھڑ دینا، اینو کسی دا دل کرے پین نو یا نہ دل کرے پین نو، یہ سائیاں پیانا ہی پیانا، یہ سانو پینا ہی پینا، کسی دا دل کرے اس سفر تے جان نو تاں یا کسی دا دل کرے نہ جان نو تاں، ادھر نو سائیاں ٹورنا ہی ٹورنا اور اے پینڈا ساریاں نو پینا ہی پینا۔ اللہ دی بارگاہ جو دعائیں کرنی چاہیے کہ اللہ تعالیٰ سانو تیاری کرن دی توفیق عطا فرمائے کہ اسی ادھر جانا ہے، ہر سفر دے اتے جائیے تے رستے دے اندر خرچے دی ضرورت ہوندی، اس سفر دے اندر ریال نہیں چلنے، اس سفر دے اندر ڈالر نہیں چلنے، اس سفر دے اندر کسی دی سفارش نہیں چلنے، اس سفر دے اندر جائز کیش دی ضرورت نہیں پینی۔ قاری صاحب اس سفر دے اندر کا دی ضرورت پینی؟ اس سفر دے اندر تینوں نماز دی ضرورت پوے گی، اس سفر دے اندر روزے والے عمل دی ضرورت پوے گی، اس سفر دے اندر گوانڈیاں نال حسن سلوک کرن دی ضرورت پوے گی، اس سفر دے اندر حضرات محترم رستے نو صاف کرن والے عمل دی ضرورت پوے گی، اس سفر دے اندر مسجد دی صفائی کرن والے عمل دی ضرورت پوے گی، اس سفر دے اندر وضو کرن والے عمل دی ضرورت پوے گی، اس سفر دے اندر جمعہ دی نماز پڑھن والے عمل دی ضرورت پوے گی، اس سفر دے اندر ماں باپ دی خدمت کرن والے عمل دی ضرورت پوے گی۔ چلے تو لاہور جانا ہوئے تے بندہ پیسیاں دا ساز و سامان کر کے، کپڑیاں دا ساز و سامان کر کے، ہر چیز دا حساب کتاب لگا کے اپنے گھر تو روانہ ہوتا ہے، پھر وہ سفر ختم ہو جاتا ہے، اس سفر تو بندہ واپس بھی آ جاتا ہے، لیکن اے او سفر ہے کہ ایک باری جانا ہے پھر قیامت تک واپس کسے نے نہیں ہوتا، پھر جنہیں جانا انہیں مگر ہی جانا ہے، ادھروں پرت کے کسے نے نہیں ہونا، لیکن پھر بھی اس کے باوجود اسی اس سفر دی کوئی تیاری نہیں کرتے۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعائے اللہ تعالیٰ سانو سفر دی تیاری کرن دی توفیق عطا فرمائے۔ تو اللہ تعالیٰ دے نبی جناب سیدنا موسیٰ علیہ نبینا علیہ السلام نے فرمایا چلو آپ دے مزار تے چلنے ہیں۔ قوم نال حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام قوم دے نال آپ جس وقت حضرت سام بن نوح علیہ السلام دے بیٹے نے اور آپ بھی نبی نے، انہاں دے جس وقت مزار دے اتے گئے جناب سیدنا عیسیٰ علیہ نبینا علیہ السلام ہن قوم نال ہے، ہن دیکھے آجے کہ اللہ دے نبی نے اللہ دے حکم نال کس طرح مردہ نو زندہ کیتا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت سیدنا عیسیٰ علیہ نبینا علیہ السلام جس وقت مزار دے اتے تشریف لے کے کہنے 2 رکعت نماز نفل ادا کی تھی، 2 رکعت نماز نفل ادا کرن تو بعد اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر دعا کی تھی، اے الہ العالمین، اے پاک پروردگار، اے میری قوم نے کیا ہے اس نو زندہ کرنا ہے۔ اللہ دی بارگاہ دے اندر دعا کی تھی، اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر دعا کرن تو بعد حضرت سام بن نوح علیہ نبینا علیہ السلام نو مخاطب کر دے ہویا اللہ دے نبی جناب سیدنا عیسیٰ علیہ نبی جناب السلام نے آواز دیتی، کم بیذن اللہ، اللہ دے اذن دے نال اٹھ۔ جس ویلے آپ نے ارشاد فرمایا آپ دی قبر شک ہو گئی ہے، اللہ دے نبی سام بن نوح اپنی قبر دے وچوں باہر تشریف لے کے آ گئے۔ آپ دی قبر شک ہوئی ہے، آپ اپنی قبر دے وچوں آپ اپنے مزار پر انوار دے وچوں باہر تشریف لے کے آئے نے، اور جس ویلے باہر تشریف لے کے آئے نے آپ دی داڑھی مبارک جڑی ہے او دے وال سفید ہو گئے نے۔ حضرت عیسیٰ علیہ نبی جناب السلام نے آپ نے پوچھیا، اے سام، جس وقت تسی دنیا چھڈی سی تہاڈی داڑھی مبارک دے وال اے سارے جڑے سن اے کالے سن، لیکن ہن اٹھے ہو تے وال سفید ہو گئے نے، اے دی وجہ کی ہے؟ حضرت سام بن نوح علیہ نبی جناب السلام نے فرمایا، اے عیسیٰ، جس ویلے تساں آواز دیتی ہے مینوں انج لگا جے میں قیامت دا منظر آ گیا ہے، جے میں قیامت دا وقت آ گیا ہے، اس واسطے کہ قیامت تو پہلے کوئی بھی قبر کھلے گی نہیں، کوئی بھی زندہ نہیں ہوئے گا۔ ہاں لیکن اللہ تعالیٰ جنہوں اپنی قدرت وکھان واسطے چاہے، جس ویلے چاہے، جتھے چاہے، اللہ اپنے حکم دے نال، اپنی مرضی دے نال، اپنے بندیاں دے حکم دے نال، انہاں دی مرضی دے نال اپنی رضا شامل کر کے قیامت تو پہلے بھی قبر وچوں اٹھا سکدا۔ انج تے قیامت تو پہلے کسے نے زندہ نہیں ہونا،
لیکن اگر اللہ چاہے تے ہو سکتا ہے. فرمایا تواڈے چٹے وال ہو گئے نے، حالانکہ فرمایا یہ بڑی تعجب دی گل ہے کہ جڑا تواڈے منہ دے اوتے چہرے دے اوتے بڑھاپا ہے کیسا ہے، حالانکہ اس زمانے دے اندر تے بڑھاپا ہوندا ہی کوئی نہیں سی. حضرت عیسیٰ علیہ السلام نے ہن حضرت سام بن نوح یہ حضرت عیسیٰ علیہ السلام دے زمانے دے نہیں، 4000 سال پہلے دے نے. کنے سال؟ 4000 سال پہلے دے. لیکن عیسیٰ علیہ السلام نو سام بن نوح دا زمانہ پتہ ہے، آئے بعد اس نے، لیکن زمانے دا پتہ کیا. تعجب حیرت والی گل ہے، تواڈے زمانے وچ بڑھاپا تے ہوندا ہی نہیں سی تے حضرت آپ دی داڑھی کالی سی چٹی ہو گئی ہے. حضرت سام بن نوح نے آواز دیتی، فرمایا جس ویلے تساں آواز دیتی ہے تے میرا خیال ہے سی کہ شاید قیامت قائم ہو چکی ہے. قیامت دے خوف دی وجہ دے نال کالے تو چٹے ہو گئے. قیامت دے خوف دی وجہ تو وال جڑے نے وہ کالے تو، قیامت دے خوف دی وجہ تو جڑے میرے چہرے دے وال نے یہ کالے تو چٹے ہو گئے نے. حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا کہ حضرت اے دسو کنے سال ہو گئے نے تانوں دنیا تو رخصت ہویا، کنے سال ہو گئے نے تانوں دنیا تو پردہ کیتے ہیں؟ آپ نے جواب دیتا، فرمایا میں 4000 سال ہو گئے نے اس قبر دے اندر. کنے سال ہو گئے نے؟ 4000 سال ہو گئے نے اس قبر دے اندر. لیکن موت دا ذائقہ میں اج بھی اپنی زبان تے محسوس کرتا. لیکن موت دا ذائقہ بولو تو صحیح آپ، لیکن موت دا ذائقہ میں اج بھی اپنی زبان دے اتے محسوس کرنا. پوچھن والا بھی نبی، دسن والا بھی نبی، تے ساڈا کی حال ہوئے گا؟ ساڈا کی بنے گا؟ اسی لوکاں دا حق بھی کھادی جاندے ہیں، نمازاں بھی پڑھی جاندے ہیں، پیڑیاں دیاں وٹاں بھی تنگ کری جاندے ہیں، نمازاں بھی پڑھی جاندے ہیں، دودھ وچ پانی بھی پائی جانے ہیں، نمازاں بھی پڑھی جانے ہیں، مرچاں چ پھک بھی رڑائی جانے ہیں، نمازاں بھی پڑھی جانے ہیں، گوانڈیاں نو تنگ بھی کیتی جانے ہیں، نمازاں بھی پڑھی جانے ہیں، ماں باپ دی بے ادبی بھی کیتی جانے ہیں، نمازاں بھی پڑھی جانے ہیں، لوکاں دیاں چوریاں بھی کیتی جانے ہیں، نمازاں بھی پڑھی جانے ہیں، گلے بھی کیتی جانے ہیں، نمازاں بھی پڑھی جانے ہیں، سودا مہنگا ویکھ کے حج عمرہ بھی کر آنے ہیں، نمازاں بھی پڑھی جانے ہیں. میں تے بات عرض کر رہا کہ ایک نبی پوچھن والا، دوجا نبی دسن والا، عرصہ 4000 سال دا، لیکن موت دا ذائقہ اج بھی زبان دے اتے موجود ہے. چلیا جنہ دا صبح تو لگ کے شام تک، شام تو لگ کے دن تک، جنہ دے سارا دن ساری زندگی ساڈے ورگیاں دی گناہاں دے اندر گزر جانی ہے. ساڈا کی حال ہوئے گا؟ ساڈا کی بنے گا؟ جتے چھڑان والا بھی کوئی نہیں ہوئے گا. اتنے پولیس والے پھڑ کے لے جان، کئی سفارشاں پہنچ جاندی جان. مزہ تے اس گل دا نا کہ سفارش اوتھے بھی پہنچے. اتنے تے پتہ لگ گیا جی فلاں ورک صاحب انہاں دا بیٹا پھڑیا گیا، تھانے جان تو پہلے ہزاراں سفارشاں موجود، فلاں میاں صاحب پھڑے گئے، تھانے نہیں اپڑن دیتا، پہلے بندہ کڈایا. مزہ تے اس گل دا اوتھے بھی اگے کھلا. مزہ تے اس گل دا ہے، مزہ تے اس بات دا ہے کہ بڑے کرنی والے پیر صاحب سن اوتھے بھی اگے ہو کے چھڈایا نے. بڑے کرنی والے مولوی صاحب سن جوانا والی کیتی سو قبر وچ لے گیا. کوئی نہیں لوے گا، کوئی نہیں اترے گا، نہ تیری تھان تے گوس ویلے لمحہ پائے گا. پھر جنہ واسطے اسی یہ معاملات کرنے ہیں کیا ساڈے کام آؤ گے؟ بولو تو صحیح آ. جنہ واسطے اسی یہ کام کرنے ہیں، معاملات کرنے ہیں، اپنی موت نو اسی یاد نہیں کرتے. حالانکہ قبر بندے نو دیہڑی 20 وار یاد کرتی، لیکن اسی ایک وار بھی یاد نہیں کرتے. یاد کریے یا نہ کریے کوئی فرق پیندا، جانا تے ایک دن پینا ہی. آؤ حضرت عیسیٰ علیہ نبی علیہ الصلوۃ والسلام دوسرے واقعے کا بھی آپ دے نال تعلق ہے. حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام
جس وقت اپنی قوم تو تنگ آ کے ایک دن اپنی والدہ نو آکھیا کہ اماں جی آپ دی والدہ دا نام پتا نا حضرت مریم بی بی مریم عرض کی تھی اماں جی یہ دنیا فانی ہے یہ دنیا فنا ہے فلاں جگہ دے اس علاقے نو چھڑیے فلاں جگہ دے چلیے وقت دے دامن دے اندر گنجائش نہیں مختصر کرتا جاواں اس دنیا نو چھڑ کے اس زوال دے گھر نو چھڑ کے آخرت دی طرف چلی آپ نے اپنی والدہ نو لیا لبنان دے کسی پہاڑ دے اتے جا کے حضرت عیسیٰ علیہ السلام اور آپ دی والدہ دونوں نے جا کے قیام کیتا رات عبادت دے اندر گزار دینی دن روزے دے اندر گزار دینا ذرا پیار نہ کہو سبحان اللہ جیڑی گل سبحان اللہ والی ہوے تے سبحان اللہ کہنا ہے جیڑی استغفار والی ہوے تے استغفر اللہ کہنا ہے ٹھیک ہے ذرا دھیان نال جاگ کے بہنا کسے پہاڑ دے اوتے جا کے ڈیرے لائے دن نو روزہ رکھنا رات نو اللہ دی عبادت کرنی تے ساڈی روزے دی افطاری ہوے تے پھر ہزاراں کھانے جناب پتہ لگ جاندا وے محلے دے وچ جناب اج روزہ رکھیا درختاں دے پتیاں نال روزے دی افطاری کرنی تے جدوں کتے بارش ہونی تے بارش دا پانی پی لینا اس تو علاوہ نہ کوئی کھان دا سامان ہے نہ کوئی پین دا سامان کوئی بھی چیز نہیں ہے کون ہے اللہ دا نبی ہے کون نے ساڈے سر نو بھی پیڑ ہو جائے نا تے اسی بھلا کی آنے کیڑی کیتی نو پھس گئے ہاں کیڑی ازمائش وچ پھس گئے ہاں دیکھو ساڈا تے سارا دن گناہاں وچ گزر جاندا ہے ساڈا تے سارا دن گناہاں دے وچ گزر جاندا ہے اس دے باوجود طرح طرح دا کھانا کھا کے بھی اسی اللہ دا شکریہ ادا نہیں کرتے لیکن دیکھو انبیاء علیہ السلام جڑے جتھے چاہندے نے اوتھے اللہ نال ہم کلام ہو جاندے اور پھر عیسیٰ علیہ السلام کون نے روح الامین روح اللہ جڑے اللہ دے روح نے اور اللہ نے فرمایا قل الروح من امر ربی روح اللہ دا امر ہے عیسیٰ علیہ السلام نے فرمایا تسی میرے روح اللہ عیسیٰ علیہ السلام نے اللہ پاک نے فرمایا حضرات محترم وقت دے دامن دے اندر گنجائش نہیں عیسیٰ علیہ السلام ایک دن کافی عرصہ گزر گیا ایک دن روزے دی افطاری دے واسطے آپ پہاڑ تو نیچے اترے اور ماں دے کولو اجازت لئی اماں جی اگر اجازت ہوے تے میں جا کے نال دی قریب بستی ہے مجھے پتہ چلیا کہ اتنے کول قریب بڑا خوبصورت اور بڑا ذائقے دار گھا ہو گیا اگر اجازت ہوے تو گھا لے آواں میری صلاح جب افطاری اودے نال کیتی جائے بات سمجھ آ رہی ہے افطاری کدے نال کیتی جائے گھا دی گل کیتی گھا دا تے پتہ کہ نہیں پتہ اے نہیں کہ میں اتوں برگر لے آواں شاورما لے آواں جناب چکن ٹکا لے آواں تے اماں جی اج افطاری اودے نہیں فرمایا اتھے کو ذائقے دار گھا ہے میری صلاح لے آواں تے جا اودے نال افطاری کر لئی جائے آپ گھا لین چلے گئے پچھو آپ دی والدہ محترمہ بی بی مریم آپ پہاڑ دی چوٹی دے اوتے موجود نے ملک الموت آ گیا ملک الموت نے آواز دیتی ملک الموت نے آگے آکھیا اے روزے دار خاتون بی بی مریم نے پرت کے ویکھیا فرمایا تیری آواز بڑی ہیبت انی خوفناک آواز انی دہشتناک آواز فرمایا دس تو کون ہے ملک الموت نے کہا بی بی میں ہوں جنہیں کدی بھی جا کے نہیں ویکھیا کہ بچہ ہے کدی نہیں جا کے ویکھیا کہ بچہ جے جوان ہو لین دیو جیڑا اللہ تبارک و تعالی نے مینوں آرڈر لا دینا ہے کسے دی عمر وال نہیں جانا اے نہیں ویکھنا اے ہجے بچہ جوان ہو لوے نہ اے ویکھنا جوان ہے بڑھا ہو لوے نہ اے ویکھنا ہے بزرگ ہے اے حضرات زی وقارے دی بزرگی دے اوتے رحم کیتا جاوے نا بی بی جیڑا اللہ نے مینوں حکم دے دینا ہے میں اس حکم دا پابند ہاں اللہ تبارک و
تعالی دی طرفوں مینوں اے حکم ملیا وے میں تہاڈی بارگاہ دے میں تہاڈی خدمت دے اندر حاضر ہو گیا وا بی بی مریم نے آپ نے فرمایا ادا مطلب ہے وے تو ملک الموت ہے عرض کی تھی ہاں میں ملک الموت ہاں فرمایا 10 فرقہ دے واسطے آیا عرض کی تھی اما جی اللہ نے حکم دیتا ہے تہاڈی روح نو قبض کیتا جاوے میں روح نو قبض کرن واسطے آیا فرمایا ٹھیک ہے اے دے وچ کوئی شک نہیں میرا ٹائم آ گیا تو مینوں لین واسطے آ گیا فرمایا اتنی دیر رک جاؤ میرا بیٹا میرے نال پیار کرنا والا میرا بیٹا میرے نال محبت کرنا والا میرا بیٹا میری خاطر دنیا داری نو چھوڑ کے اس پہاڑ دے اتے او دی رضا واسطے آ گیا اگر تو اجازت دے میں تھوڑی دیر واسطے ٹائم مل جاوے میرا بیٹا گیا ہویا ہے اگر واپس آ جاوے میں دے نال آخری گلاں کر کے پھر میں اپنے آپ نو اللہ دے سپرد کر دیاں گی آواز ہوندی ہے نا نا اے نہیں ہو سکدا ولن یؤخر اللہ نفسا اذا جاء اجلها واللہ خبیر بما جدو تواڈے اجل دا ٹائم آ جاوے گا جدو تواڈی موت دا ٹائم آ جاوے گا جدو وقت مقرر آ جاوے گا پاویں بندہ سفر اندر ہووے پاویں بستر علالت دے اتے ہووے پاویں بندہ حجر اندر ہووے پاویں کھانا کھاندا ہووے پاویں مسافر دی حالت دے اندر ہووے پاویں بندہ زمین تے ہووے پاویں بندہ آسمان تے ہووے پاویں بندہ دنیا داری دے کسے بھی کام دے اندر مشغول ہو جاوے ایک سیکنڈ اگے نہیں ہوئے گا ایک سیکنڈ پیچھے نہیں ہوئے گا عرض کی تھی اللہ دے حکم دا پاباندا اللہ نے حکم دیتا تہاڈا ٹائم آ گیا میں لین واسطے آ گیا آپ نے فرمایا ٹھیک ہے اگر اللہ دی مرضی ہے جو اللہ دی رضا ہے فرمایا اون دے اوتے میں اپنے سر نو خم کر دینی ہاں حضرات ذی وقار کل نفس ذائقۃ الموت اے قانون لاگو ہو گیا آپ دے جسم دے وچوں آپ دی روح جڑی ہے وہ پرواز کر گئی حضرات ذی وقار آپ بستر دے اوتے لیٹیاں نے جسم دے وچوں جان جسم دے وچوں روح پرواز کر گئی حضرت عیسیٰ نبی علیہ الصلوۃ والسلام آپ جڑے نے آپ اپنا کام کر کے اس ویلے واپس آئے نے واپس آندیاں تھوڑی دیر ہو گئی عشاء دا وقت ہو گیا اس ویلے آپ آئے نے آ کے دیکھیا آپ دی والدہ محترمہ بی بی مریم بستر دے اوتے لیٹیاں ہویاں نے لیکن کوئی بھی عبادت دے اندر مشغول نہیں حضرت عیسیٰ نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی ماں نو آواز دتی اما جی روزے دی افطاری واسطے سامان لے کے آ گیا وا اج اللہ دی عبادت نہیں کیتی جا رہی اج ریاضتاں نہیں کیتیاں جا رہیاں حضرات ذی وقار اے اللہ دے نبیاں نے اپنی ماواں دے نال پیار کر کے اللہ دے نبیاں نے اپنی ماواں دے نال محبت کر کے اے لوکاں نو دسیا او دنیا والیو اللہ تبارک و تعالی نے ماں نو شان عطا فرمائی ہے ماں نو مقام عطا فرمایا بھاویں کوئی اللہ دا نبی ہووے لیکن اپنی ماں دی دعا دا او وی محتاج ہوندا بھاویں کوئی اللہ دا نبی ہووے لیکن ماں دی دعا دا او وی محتاج ہوندا بھاویں کوئی اللہ دا نبی ہووے ترجمہ کھڑی تے تاجدار دی زبان دے اندر کر لینے محبت نال کہو ذرا سبحان اللہ کھڑی تے تاجدار میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ اب دی آواز آئی فرماندے نے ماں ورگی کوئی شے نہ جگ تے میں ساری دنیا بھولی جڑے سینے دے وچ ٹھنڈ پاوے
حضرات دی وقار اسی دنیا دے اتے آگے سب کچھ دنیا نو سمجھ کے بیٹھ گیا آخرت نو بھول گیا موت نو بھول گیا حضرات دی وقار کسے پنجابی دے شاعر دی کلم اٹھی وہ کہن لگا اٹھ جاگ جمعے دی پیشی سارے یک زبان ہو کے محبت نال کہو سبحان اللہ اور اگر ذوق تازہ ہوئے موت نو یاد کر دیں یا تسی بھی سارے محبت نال میرے نال مل کے پڑھ لو اٹھ جاگ جمعے دی پیشی اٹھ جاگ پنجابی دا کلام ہے یہ کوئی اوکھا نہیں کہ جڑا کسی دی زبان تے نہ چڑھے بڑا سوکھا جا کلام ہے محبت دے نال ذرا آخرت نو یاد کر دیا ہویا تسی بھی محبت دے نال مل کے پڑھ لو اٹھ جاگ جمعے دی پیشی اٹھ جاگ اے نیندر کی کم دیسی اے نیندر کی کم دیسی حضرات عجیب کار فجر دا ٹائم ہوئے نیندر دے اندر لنگا دیتا جاندہ ہے زور دا ٹائم ہوئے ستیاں لنگا دیتا جاندہ ہے فجر دا ٹائم ہوئے ستیاں لنگا دیتا جاندہ ہے مغرب دا ٹائم ہوئے ستیاں لنگا دیتا جاندہ ہے عشاء دا ٹائم ہوئے ستیاں لنگا دیتا جاندہ ہے کوئی بھی نیکی دا کم ہوئے جمعہ دا ٹائم ہوئے ستیاں لنگا دیتا جاندہ ہے پنجابی دا شاعر ترجمہ نہیں کردہ کہندہ ہے نیندر کی کم دیسی اے نیندر کی کم دیسی اے ظلمت نو بخشیسی پڑھو لا الہ یہ تے کلمہ طیبہ دا ذکر ہر بندے نو آمدہ ہے کیونکہ مسلمان دیئے پہچانے دعا کرو جدو موت دا وقت آوے زبان دے اتے الفاظ ہون اس واسطے زبان نو روکنا نہیں پڑھو لا الہ لا پڑھئے لا الا اللہ حق لا الا اللہ سونا محمد پاک رسول اللہ پڑھو لا مٹی دا تو برتن بندیاں آخر ایک دن تو بھجنا جنی مرضی بھی آکڑ ہوئے جنی مرضی بھی مغروری ہوئے جنہ مرضی بھی تکبر ہوئے کھڑی دے تاجدار نے ترجمانی کی تھی فرماندے نے مٹی دا تو برتن بندیاں آخر ایک دن بھجنا نیواں ہو کے ڈنگ ڈبالے تے چھڑ دے اچھا گجنا نیواں ہو کے ڈنگ ڈبالے تے چھڑ دے اچھا گجنا کیوں دی وجہ کیے آپ فرما دینے جس دے نال سی رونق کر دی تے ٹر گیا او کروالا اسی کہتے نہیں اتنے تو بغیر تے سانو نیندر نہیں آتی اینو اسی ویکھئے نا تے سانو سکون نہیں ملدا اینو اسی نہ دیکھئے سانو کھانا زم نہیں ہوندہ کھڑی دے تاجدار نے ترجمانی کی تھی فرمایا اس وہم وچ نہ رہ جائے کتے ایس سوچ دے وچ گم ہو نہ جائیں کہ میں صدی انج رہنا نا آپ نے ترجمانی کی تھی آپ فرماندے نے جس دے نال سی رونق گھر دی جس دے نال سی رونق گھر دی تے ٹر گیا او گھر والا ایک پل نو دل نو چین نہ آوے تے دے گیا روگ نرالا آپ فرماتے نے جیون جیون کوڑا موت کھڑی
جاوے خاک اندر رل ستے سواستے میرے دوستو میرے مسلمان بھائیو حضور دا کلمہ پڑھنے والے ہو حضرات محترم کسے نے بھی اس دنیا دے ہوتے بہ نہیں رہنا اللہ دے نبی جناب سیدنا عیسیٰ علیہ نبی علیہ السلام جس وقت واپس آئے نے ماں دے نال پیار کیتا ماں دے نال شفقت کیتی آواز دیتی لیکن قریب نہیں گیا رات گزر گئی دن آ گیا پھر دن گزریا رات آ گئی جدو دوجی رات آئی آپ اپنی والدہ دے قریب ہوئے نے آپ نے اپنی والدہ دے منہ دے اتے اپنا منہ رکھ دیتا اپنی والدہ دے منہ دے اتے اپنا منہ رکھ کے اپنی ماں دے نال پیار والیاں گلاں پہ کر دینے اپنی ماں دے نال شفقت والیاں گلاں پہ کر دینے اپنی ماں نال پیار والیاں اماں جی عبادت دا ٹائم ہو گیا اماں جی روزے دا ٹائم ہو گیا اج اٹھنا نہیں اج اللہ نال گلاں نہیں کرنیاں اج اللہ نو راضی نہیں کرنا پنجابی دے شاعر دی آواز آئی آپ فرماندے نے بنا ماں دے سہارے اوکھے بنا ماں دے سہارے اوکھے نے اے جنہاں نو اج ماواں اللہ نے دتیاں نے اپنیاں ماواں دی قدر کرو اپنیاں ماواں نال پیار کرو اپنیاں ماواں دے کے اونچا نہ بولیا جے اپنیاں ماواں دے کے سر نو جھکا دیو اپنیاں ماواں دا ادب کرو اپنیاں ماواں دی خدمت کرو کیوں ماواں باج سہارے اوکھے نے ماواں باج سہارے اللہ تو انو مدینے لے جائے سارے انو لے جائے محبت نال مل کے پڑھ لو 2 منٹ بعد میں تقریر چھڑن لگا بہت ہی مست ہو جاندے ہو تسی ایڈے مست بھی نہ ہویا کرو نال نال ساتھ دیا کرو ماما باج سہارے بنا باپ کنارے اوکھے نے اے نہیں کہ ماں دے نال ماں تو بغیر باپ دے نال پاویں جو مرضی بندہ کردا جاوے جو مرضی پیو نو کہندا رہے نا اگر ماں تو بغیر گزارا نہیں ایویں باپ تو بغیر بھی گزارا نہیں چلیا ماں دے پیراں دے تھلے رب نے جنت رکھیے باپ ہووے جنوں رب نے جنت دا دروازہ بنا چھڈیا پیرا دے تھلے رب نے جنت رکھی ہے لیکن باپ نو جنت دا دروازہ بنا چھڑیا ہے ایسے واسطے تے کیا بنا ماں دے کے سہارے اوکھے نے بنا باپ کنارے اوکھے نے اینا باج گزارے اوکھے نے پڑھو لا الہ پڑھو لا الہ الا اللہ اکلا الہ الا اللہ سونا محمد پاک رسول اللہ دے نبی صلی نبی علیہ السلام نے مانل پیار کیتا شفقت کیتی محبت کیتی حضرات جی وقار آسمانہ دے فرشتیاں دی آنکھاں دے وچوں ہنجو آ گئے اوراں دیاں چیخاں نکل گئیاں آسمان والے روندے نے چرند رون لگ پے پرند رون لگ پے آواز ہوندی ہے اے ملائکہ تواڈے رون دی وجہ کی ہے یا اللہ ویکھ تیرا نبی اپنی ماں نال پیار پیا کردا ہے تیرا نبی اپنی ماں نال محبت پیا کردا ہے تیرا نبی اپنی ماں دی خدمت پیا کردا ہے حالانکہ اس دی والدہ تیری بارگاہ دے اندر آ چکی ہے اس واسطے ساڈے کولوں اے ویکھیا نہیں جا رہا اکھ غمگین ہو گئی ہے اکھاں وچوں اتھرو آ گئے نے آواز آندی ہے اے فرشتے اے جنت والے اے زمین والے اے سمان والے رک جاؤ فرمایا جو تسی جان جو میں جاننا تسی نہیں جان دے ہاتھ میں غیبی دے وچوں آواز آندی ہے اے میرے نبی عیسیٰ یا اللہ حکم آوے فرمایا رونا اے تیری ماں میرے کول پہنچ گئی ہے میری بارگاہ دے اندر حاضر ہو گئی ہے اس واسطے صدمہ نہیں کرنا غم نہیں کرنا اللہ دے نبی صلی نبی علیہ السلام نے اللہ دی بارگاہ دے اندر عرض کی تھی اے الہ العالمین ایک ماں دا سہارا جڑا تیری بارگاہ وچ چلا گیا ہن میری غم گساری کون کرے گا ہن میرے نال
غربت دے اندر میرا ساتھ کون دے گا؟ ہن میرے نال بھوک دے ویلے دے وچ میرا سہارا کون بنے گا؟ اللہ تبارک و تعالی نے پہاڑ دی طرف اشارہ فرمایا، پہاڑ نو فرمایا اے میرے نبی دی دل جوئی کر، میرے نبی دے نال گلاں کر، میرے نبی دے نال ہم کلام ہو۔ پہاڑ دے وچوں آواز آندی ہے اے اللہ دے نبی عیسیٰ، اے اللہ دے نبی عیسیٰ، اے اللہ دے نبی عیسیٰ۔ عیسیٰ علیہ السلام فرماندے نے کی گل ہے؟ پہاڑ دے وچوں آواز آندی ہے، پر میں پہاڑ بول کے کہندا اے اللہ دے نبی عیسیٰ، اللہ تو علاوہ غم گسار کوئی نہیں، اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ سنن والا کوئی نہیں، اللہ تو علاوہ پیار کرنے والا کوئی نہیں۔ اے تہاڈی والدہ اللہ دی بارگاہ وچ پہنچ گئی ہے، اس واسطے تسی صبر دا دامن نہیں چھوڑنا، بہتر ہے انہاں دے کفن دفن واسطے انتظام کرو۔ آپ فرماندے نے دکھ صرف اس گل دا ہے ماں ٹر گئی اللہ دا حکم ہے، لیکن افسوس اس بات دا ہے آخری وار دیاں ماں نال گلاں نہیں کر سکیا۔ اگر آخری وار دیاں گلاں ہوندیاں ماں وصیت کر دی، کسے کام تو روک دی، کسے کام کا کرن دا حکم دے دی، لیکن آخری وار ماں نال ملاقات نہیں ہو سکی۔ اس واسطے میری اکھاں دے وچوں آنسو نے آپ پہاڑ تو تھلے اترے، ایک بستی دے اندر گئے، پھر واپس آئے، مختصر وقت دے دامن دے اندر گنجائش نہیں، آپ پھر واپس آئے، آ کے کی ویکھدے نے دو خوبصورت نوجوان اس پہاڑ دے اتے کھڑے نے۔ آپ نے آ کے پوچھیا آن والیو تسی کون ہو، کتھوں آئے ہو، کس علاقے دے نال تعلق رکھ دے ہو؟ ایک بولیا، انہیں آکھیا اللہ دے نبی عیسیٰ میں زمین دا رہن والا نہیں، مشرق دا رہن والا نہیں، مغرب دا رہن والا نہیں، شمال دا رہن والا نہیں، میں اللہ تبارک و تعالیٰ دے عرش تو آیا ہوں۔ تیرا نام کی ہے؟ بول کے کہندا میرا نام میکائیل ہے، ایدا نام جبریل ہے، میرا نام میکائیل ہے، ایدا نام جبریل ہے، اسی خدمت کرنا واسطے آیا۔ فرمایا ایتھے قبر دا انتظام بھی کرنا ہے، کفن دفن دا انتظام بھی کرنا ہے۔ جبریل نے کیا اللہ دے نبی عیسیٰ میں نوکر کا دے واسطے جبریل نے قبر کڈی، فرمایا کفن دفن دا انتظام ہو گیا، لیکن غسل دا انتظام جبریل نے کیا اللہ دے نبی غم نہیں کرنا، اللہ نے آسماناں تو حوراں بھیج دتیاں نے جڑیاں آ کے تہاڈی والدہ نو غسل پیاں دیندیاں نے۔ مختصر حضرات ذی وقار جس ویلے آپ نو دفن کیتا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی آنکھاں وچوں آنسو نے آواز آئی اے میرے نبی عیسیٰ غم کیوں پیا کرنا ہے؟ گل کی عرض کیتی یا اللہ آخری وار دیاں ماں نال گلاں نہیں ہوئیاں، اگر اجازت دے میں اپنی ماں نال گلاں کر لاں۔ آواز آئی میری طرفوں اجازت ہے، جا ماں دی قبر تے ٹر جا، جا کے ماں نو بلائی تیری ماں بولے گی، یا ماں نال گلاں کر لا جا کے۔ عیسیٰ علیہ السلام اپنی والدہ دے مزار تے آئے، آ کے آواز دیتی، ماں بولی، ماں نے آواز دیتی بیٹا۔ حضرت عیسیٰ علیہ السلام نے پوچھا اماں جی ایک جگہ تو دوسری جگہ تے منتقل ہوئے ہو، کیسا مقام پایا، کی ایتھے تبدیلی دیکھی؟ عرض کی تھی، فرمایا اے میرے بیٹا عیسیٰ اللہ تبارک و تعالیٰ نے میں بڑا کھلا مکان عطا فرمایا، بہت کھلی جگہ عطا کیتی ہے اور بڑی عیش و عشرت ہے۔ میں اپنے رب نو بڑے ہی مہربان پایا، بڑے مہربان پایا، بڑا رحم کرنے والا پایا، بڑی شفقت کرنے والا پایا، بڑا پیار کرنے والا پایا۔ عیسیٰ علیہ السلام نے پوچھا اماں جی اے دسو موت نو کیویں محسوس کیتا جے؟ آپ دی والدہ فرماندیاں نے اللہ نو اینا میں مہربان پایا لیکن ملکل موت دی او آواز اجے تک میرے کنا چ گونجدی ہے۔ ملکل موت دی او آواز جڑی انہیں میں نو دتی ہے وہ آواز ہجے میرے کنا دے اندر گونج رہی ہے، اور جس وقت میری روح جسم دے وچوں نکلی ہے وہ جڑا ذائقہ میری زبان تے ہن بھی مینوں محسوس ہو رہا ہے۔ حضرات محترم 4000 سال تو بعد اللہ دے نبی کہہ رہے ہیں زبان دے اتے موت دا ذائقہ اج بھی موجود ہے۔ معراج والی رات میرے آقا نے مردے دے کولوں پوچھا، نے کہا 70000 سال ہو گئے نے، موت دا ذائقہ اج بھی زبان دے اتے موجود ہے۔ تے چلیو ساڈا تے دن رات گناہاں دے وچ گزر جاندا ہے تے سانو چاہیدا کہ اسی آخرت دے واسطے تیاری کریے۔ موت دی سختی اے بہت بڑی چیز ہے اور ہر بندے نے اس چیز دے وچوں گزرنا ہے۔ آسان اودی ہوئے گی جدے عمل چنگے ہون گے، جدے عمل چنگے نہیں ہون گے بڑی سختی دے نال موت۔ اللہ تبارک و تعالی موت دی سختی تو بچن دی توفیق عطا فرمائے۔ وما توفیق الا باللہ، جنہیں سنتا پڑھنیاں نے پڑھ لو۔